لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قالوا اللهم إن كان هذا من عندك فأمطر علينا حجارة من السماء أبئتنا بعذاب أليم وما صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الله صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سر حضرات بابا ذی الولد محبت نال ایک مرتبہ پھر بھی اپنے آقا دی ذات درود شریف اور سلام پڑھو، کوئی زبان خاموش نہ رہے. برادران اسلام، واجب الاحترام، قابل صد احترام، خصوصاً بالخصوص خصوص
مرد مجاہد اہل سنت سنیاں دے دلن دی دھڑکن روحانی پیشوا حضور قبلہ پیر محمد عارف عامر صاحب دامت برکات مولا لیا اور ذی وقار حفاظ کرام و ناک خنان عزام و بانی محفل جناب محترم اللہ ریتا خان صاحب اور آپ کے لخت جگر محمد الطاف صاحب اور اس بابرکت محفل دے اندر ذکر خیر دی محفل دے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین مومن مسلم اور مخلص بزرگوں اور نوجوان بھائیوں اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب لا شک لا ریب بے عیب بے مثل تے بے مثال کتاب برہان الرشید کتاب مبین قرآن مجید فرقان حمید دے نامے سپارے دے چوتھے پاد وچوں نہایت ہی اختصار دے نال تلاوت کرن دا شرف حاصل کیتے دعا ہے کہ اللہ رب العالمین عاجز کو حق اور سچ کلمات بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ کریم اسا سب کو اعمال صالح کرن دی توفیق عطا فرمائے سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو بانی محفل جناب بھائی اللہ ریتا خان صاحب نے اور آپ نے لخت جگر محمد الطاف صاحب نے جو سونا جیا پروگرام من بھاملا جیا پروگرام اجڑی دھرتی کو آباد کرن واسطے یہ سونا جیا پروگرام جو بنائے اللہ کریم اپنی بارگاہ دے اندر قبول فرماویں اور اسا سب واسطے بخشش دا ذریعہ بناویں عزیزان محترم نوجوان محمد الطاف صاحب جناب محترم پیر محمد عامر چشتی صاحب دامت برکات مولا لیا دے ہتھاں دی تحریر چھٹ جی کتاب اور ایسی کتاب جو جنہیں پڑھن دے نال جنہیں پڑھن دے نال مطالعہ کرن دے نال اجڑی دھرتی دل والی آباد تھی تصوف دے موضوع دے نہایت ہی مختصر اور جامع تحریر پڑھی دل کو بڑی خوشی تھی اور الحمدللہ میں بار بار پڑھنا بھی ہوں اور اس وقت میری گدی دے اندر موجود ہی ہے آپ کا پیغام بھی پہنچا سلام بھی پہنچا اور وعدہ کیتا اور او ذات دا کرم ہے جن ذات نے وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی تاخیری گل تھئی ہے رستے دی نا وقفیت دی وجہ تو بار بار پوچھاں او اگر چلا گیا ول پچھا گیا ول پچھا پتہ نہ آئی برحال اتو جڑا بھائی فون چیندا ہی ہو شور ہوندا ہی پتہ نہ لگدا ہی نہ میری گال دا کو پتہ تھا او کو میری گال دا پتہ گال ہی تھیں گم تھیندی رہ گئی برحال وقت تھوڑا ہے میں تقریر تھوڑی نہیں کرنی وقت تھوڑا لاونا ہے گفتگو زیادہ کرنی ہے اور انشاءاللہ جتنی دیر خالق کے کائنات نے علامن دی توفیق عطا فرمائی اللہ دا قرآن تے مدینے والے نبی دا شان سناؤں جو آیات مبارکہ میں تیرے سامنے تلاوت کیتی ہے اس آیات مبارکہ دے اندر اللہ کریم نے اپنے محبوب دی وفات دا ذکر فرمائے کافران دی جفا دا ذکر کیتے کافران دی جفا دا ذکر ہے اور اللہ نے سنے محبوب دی وفات دا ذکر فرمائے دس سے
کافرن دی جفا کیا ہے، سنے نبی دی وفا کیا ہے۔ تو عزیزان محترم، سب تو پہلے میں اے عرض کراں کہ قرآن کریم دی اے آیات مبارکہ کیوں نازل تھی اور کیا واقعہ پیش آیا، کیونکہ قرآن کریم بغیر ضرورت دے نازل نہیں تھیا۔ جی میں صلی پاک محبوب کو ضرورت پوندی گئی ہے، اوہیں اللہ کریم ارشد قرآن نازل فرمین دے گئے۔ ایک نمار نہیں، دو نمار نہیں، چھ مہینے نہیں، سال نہیں، دا سال نہیں، 23 سال خاتون جنت دے باپ دے حسن حسین دے نانے کریم دی ذات دے 23 سال قرآن کریم نازل تھے۔ اور سنو، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرما ہے، کعبے دے اندر تشریف فرما ہے، بل گئی آکھوں رحمت رحمت دے اندر، برکت برکت دے اندر، ہدایت ہدایت دے اندر، بلکہ میں اپنے ایمان دا اظہار کراں، ای آنکھوں کے کعبے دا کعبہ وی کعبے دے اندر، جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرمائیں، کعبے دے اندر تشریف فرمائیں۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے گھر تک طواف کیتا، جب طواف مکمل ہو گیا، سونے پاک نبی نے 2 رکعت نماز نفل واجب الطواف پڑھی ہے مقام ابراہیم دے سامنے۔ سجنوں در غور نال سنو، اللہ دے پاک نبی نے 2 رکعت نماز نفل واجب الطواف پڑھ دو بعد، سونے پاک نبی نے چوکڑا مبارک بنائے، یعنی پلتھی مبارک بنائیے، اللہ دے پاک نبی بیت اللہ کو بیٹھے دے دین، ای آنکھوں کعبے دا کعبہ کعبے کو بیٹھا دے دے، کعبے دا کعبہ کعبے کو بیٹھا دے دے۔ لوگوں دل دے لفظ کعبے دا ذکر جو زبان دے آئے، میں اللہ دا قرآن ہی سناواں چا، خالق کائنات نے فرمایا جڑا بیت اللہ اے میں اللہ دا گھر ہے، قرآن 4th سپارہ ہے، پہلا رکوع ہے، حکم خدا بندی ہے، سنو کیا فرمایا، بمكة مباركا وهدى للعالمين۔ قرآن بھائی در غور سنو، اللہ فرمائے بے شک میں اللہ دا پہلا گھر، وضع للناس جو لوگوں واسطے ہدایت دا مرکز بنائے، تمام عالمین واسطے ہدایت دا مرکز بنائے، حضور کعبے دے اندر تشریف فرما ہیں۔ ہن اگلی گل سنو کہ حضور دی وفا دا ذکر، کافراں دی جفا دا ذکر، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرمائیں، آون والی پارٹی آئی، آون والی جماعت آئی، آون والا گروہ آیا، کون آون والے؟ آون والے وفادار نہیں، آون والے سجن نہیں، آون والے رب رسول دے منن والے نہیں، آون والے کون؟ اللہ دی وحدانیت منکر، اللہ دے پاک محبوب دی نبوت دے، رسالت دے، کمال دے، جمال دے، سیرت دے، صورت دے، علم دے، مقام دے، درجات دے، تقدس دے، عظمت دے، عزت دے، رفعت دے، دشمن پہ آنے کون؟ آمن والے، آمن والا انہاں دا لیڈر کون ہے؟ سردار کون ہے؟ آمن والا عمر بن حشام ہے، جے کو پوری دنیا جہان دے مسلمان لفظ ابو جہل دے نال یاد کرے لیل، اے ابو جہل پہ آنے، اندے نال اندے حواری دے منن والے بھی آنے پہل، کتھے آئے
بیت اللہ دے اندر آئے آن دیا ہویا کیا کیتے نے بیت اللہ دا غلاب پکڑے نے یا آنکھوں پلیت پاک کر دے اندر آگے پلیت پاک گھر دے اندر کعبے دے پاک غلاف کو پکڑنا شروع کیتے نے لوگوں کعبے دا غلاف پکڑ کے دے کافراں نے رونا شروع کیتے دھاڑی مار مار کے پیرو دل کوئی اونچی آواز دے نہ روندے تے کوئی ہولے ہولے روندے کوئی حال حال کر کے روندے کوئی دسکیاں مار مار کے روندے لوگوں ایویں روندے اللہ دے پاک نبی دے نبوت والے مکھڑے کو گور گور کے لے دل ترچی نگاہ دے نال دے دل غصے دی نگاہ دے نال دے دل کیوں دل دے اندر کفر دے انگارے پہ بھڑک دے ال حسد دے بغض دے انگارے جو بھڑک دے کھڑے ال انہیں اللہ دے پاک نبی دے رحمت والے چہرے کو دے دن گور گور کے لوگوں انہ تیڑی اکھ نال دیتے او تو خالق کائنات نے جواب دیتے فرمایا او ظالمو میرے پاک نبی دے نبوت والے مکھڑے کو ٹیڑی اکھ دے نال دیکھن والے جے کر تو صحیح حالت دے اندر مر گئے چوڑا تب کبھی کائنات دی مخلوق رل کے دعا چمنگے اللہ پاکا شکل دے سونے نہیں نا کو معاف کر دے اللہ فرمین دے میں رب دی رحمت لا محدود دے میں اللہ دی رحمت لا محدود ہے بخشن دا دور دی گال ہے مغفرت دا دور دی گال ہے میں اللہ اپنے رحمت دے وچوں ایک کنی وی نہ دیواں جڑا دشمن رسول اکھ دے اندر جا پاوے کہ بلا پیر سائیں اللہ دا قرآن ہے لوگوں بخش دا آندی نہیں رحمت دا آندی نہیں جنہ حضور کو ٹیڑی اکھ نال دیکھے رب نے انہاں دے متعلق کیا فرمایا قرآن ہے کیا فرمایا ان الذین کفروا نبی بے ادب نہ حشر دیکھو نبی دے منکر دا حشر دیکھو اللہ فرمائے بے شک جو لوگ انکاری ہیں بے شک جو لوگ منکر ہیں اللہ دی وحدانیت دے منکر حضور دی نبوت دے رسالت دے جڑے منکر ہیں جڑن ہی حالت دے اندر کفر دی حالت دے اندر اے ظالم مر گئے اللہ فرمائے دے انہوں تے رحمت نہیں آمنی کیا آمنے فرمائے اولا علیہم لعنۃ اللہ انہوں نے اللہ پاک دی لعنت آنی ہے والملائکہ اللہ دے فرشتیاں دی بھی لعنت آنی ہے اگلا جملہ سنو والناس اجمعین خدا دی جتنی جمی مخلوق ہے ہمیں زمین دے اُتے ٹرن والی مخلوق ہے زمین و آسمان دے درمیان اُڈن والی مخلوق ہے ہمیں زمین دے گورن دے کھڈن دے وچ رہن والی مخلوق ہے ہمیں سمندراں دے پانی دے اندر رہن والی مخلوق ہے اللہ خود فیصلہ فرمائے من الناس اجمعین اللہ فرمائے میں خدا دی جتنی جمی مخلوق ہے ساری دے ساری کائنات دی مخلوق دی لعنت پیاں دیے اوندے اوتے کیڑا خاتون جنت دے باپ دا دشمن ہے اسنو حسین دے نام کریم دا جڑا دشمن ہے اللہ فرمائے تھوڑی دیر واسطے لعنت نہیں آونی فرمایا خالدین فیھا خالدین خلق لو ہے خلد من ہمیشہ
ہمیشہ واسطے دینے تے بھاوے راتے دنیا تے بھاوے قبر تے بھاوے آخرت انہاں تے لعنت ہی لعنت آونی ہے فرمایا لا یخفف عنہم العذاب جڑا دشمن رسول تے عذاب پیا آندے کدی قیامت تک اے کھٹسی کہنا اے دہن نہ او لوگ جن اللہ نے اللہ دے رسول کو ٹیڑھے نگاہاں نال دیکھے حضور دا ذکر سن کے تے منہ بھیڑا کر لیندے ہاں تے جڑے حضور دا ذکر سن کے اولے تے کھولے تھینے ہاں ہے صحیح حضور دا ذکر سنن چھے تھر ویندن کلیجے تھر ویندن ہاں تے بوکیا تھر ویندن اللہ انہاں کو کہہ دے سی اللہ فرمائے انہاں تے میں اللہ دا انعام ہی انعام ہے اے بھی میرے اپنے الفاظ نہیں اللہ دا قرآن ہے پنجواں سپارہ ہے سنو کیا فرمایا لمن یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء رب رسول دی اطاعت کرن والے ہیں فرمایا انہاں دے اوتے قیامت تک میں اللہ دا انعام ہی انعام ہے فرمایا وحسن اولئک رفیقا کتنے اچھے دوست نے اے جنت دے اندر حضور دے تو عزیزان محترم ذرا غور فرماؤ انہیں کعبے دا غلاف پکڑے دے کعبے دا غلاف پکڑے نے تے منگنا شروع کیتے نے تنا بندے بیٹھے ہو ذرا غور نال سنو کیا منگے نے اپنے واسطے رحمت نہیں پے منگدے ہدایت نہیں پے منگدے سوا تے مستقیم دا راستہ نہیں منگدے پے اہل اللہ دی صحبت نہیں منگدے پے حضور دی معیت نہیں منگدے پے اتنا منگیا کیا ہے یارو سنو عادل انکانا منگدے کھڑے پیچھے سنو وے اذ کو اللهم جڑے ویلے آدیاں اے اللہ ان کان ھذا ھو الحق اللہ جے کر اے سن محمد کریم تیرے نزدیک حق ہے من عندک جے کر تیرے نزدیک حق ہے اذن اللہ پاک عمل بھی اسائی نبی کو نہیں منے دے ای رسول کو نہیں منے دے ای نبی دے رسول دے منن کلو تا کافر کھڑے منگدن کیا اذن فامطی علینا حجارتا من السماء اذن اللہ آسمان دو پتھرا دا میل سا سکو تباہ کر دے تے برباد کر دے ہلاک کر دے یا اللہ سدا نام و نشان مٹا دے سکو تباہ دے برباد کر دے اے دا قبول ہے لیکن ای نبی دا کلمہ نہیں سے پڑھ دے اللہ دی قسم کافراں نے اپنے واسطے جنا اللہ دا قہر دے غضب منگے انہیں ہاتھ اٹھا کے رب کلو منگ دے کھڑ فہم طلع علینا حجارتا من السماء اللہ آسمان کو پتھر دمی وسا شاکو تباد دے برباد کر دے خدا دی قسم میرے پاک نبی نبی نبوت والے حق لہرا چھوڑے آقا دیاں زلفاں بکھر گئے آپ دے نبوت والے اکھا مبارکہ وچوں آنسو آ گئے حضور نے ہاتھ اٹھا کے رب کو رو رو کے منگنا شروع کیتے لیکن سنو منگن منگن وچ فرق ہے کافر اپنے واسطے عذاب کھڑے منگ دل اللہ دی قسم مدنی سرکار فرمے اللہ نا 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 جڑا کچھ اے منگ دل او نہ دے جڑا کچھ اللہ میں تیرا نبی منگا او عطا فرما ربا انہاں دے کفر کو نہ نیک انہاں دے جرم دے غلطے کو نہ نیک میں محمد دی لجبالی دیکھ
سجنو درا سنو کافر دل فام تیر علینا حجاب دم من السما اللہ اسمان دو پتھرا دمی وسا خدا دی قسم تو دے میرے پاک نبی نے فرمایا اللہ سینا نا انو بے عذاب نہ بھیج متن انہاں دے اولاداں وچ کوئی ایماندار بن پوے خدا دی قسم میرے پاک نبی رول خالق کائنات نے فرمایا جبرائیل جلدی کر دے ملا قران وی گنوال میں رب دا سلام وی گنوال قران وی گنوال میں رب دا سلام وی گنوال رب ولو قران آ گئے کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما كان الله ليعذبهم وأنت فيهم فرمائے سونیا میں اللہ عذاب نہیں بھیجیندا میں رب عذاب نہیں بھیجیندا کریم اللہ کیوں نہ بھیجیندا اے مکے دے سردار ہیں اے قریش ہیں حسن و جمال دے پیکار ہیں اللہ فرمایا نا نا انہاں دے حسن کو نہیں دیکھا انہاں دے جمال کو نہیں دیکھا انہاں دا منہ نہیں منہ والے دا منہ اے سبحان اللہ سنے آپ جو ہنان دے اندر موجود دے میں عذاب بھیجا گل تھان دی نہیں میں کلمہ پڑھن والے مسلمان بھائیو ہن ذرا سنو اللہ دی قسم جا کے پیاد اگر کافر وی اللہ دے کار دے غضب کلو بچن تے سونے پاک نبی دے وجود مقدس صدقے بچے سیانے بندے بیٹھے ہو میں ایک گل تہاڈے کول پچھنا جن کافر کعبے دا غلاف پکڑ کے آتے کھن فامتیر علینا حجامتا من السماء اللہ سیاں آسمان دو پتھرا دا می وسا تے حضور اتنا چا فرما میں نہ آمین کیشا بچ دیا بولو یا حضور اتنا چا فرما میں نہ اللہ سیاں منگ دے دا آپ کھڑے بھیج جا کیشا بچ دیا سب تباہت برباد کی وجنا لوگو قسم خالق کائنات اگر کافر بھی اللہ دے کہاں دے غضب کل پتن دے سونے پاک نبی دے وجود دے مقدس دے صدقے بچے اے کافر دی جفا ہے اے میرے نبی دی وفا ہے دشمن دشمن ہو دے بڑی کم دی گل یاد آئی قبلہ بھی صحیح کم دی گل یاد آئی حضور بیت اللہ دے اندر تشریف فرما ہیں اللہ دے گھر دا طواف دے کرن ایویں سامنے کعبے دے جتے لیٹرین بنے ابو جال دا جتے نے گھر آنا اتھے کے لیٹرین بنے جتے مدنی سکار دا گھر اتھے لیٹرین بنے وجہ ہے نا سی ایمان والا ذرا غور نال سنو ابو جہل نے مجمع لکھایا ہے تے اون دے اندر کوئی اولڈ مین نہیں سب ینگ مین ہے کوئی ادھیڑ عمر دا بندہ کہنی پکی عمر دا بندہ کہنی بڑھڑا کہنی سارے تے سارے چھوا رہے نوجوان ینگ بندے تے سب کو اکٹھا کر کے تے ابو جہل پہ دے نوجوانوں میں تم کیوں سکے تسا میری فورس ہو میری فوج ہو میرے کارکنوں کے جیا میں نے ایک کام کرو بڑی کم دی گل ہے تیرے سن سو میں نے ایک کام کرو جی کیا کام کروں اکھن لگا اور کعبے وچ دیکھو نا سامنے نہ سامنے دیکھو نے تو حسین دے نانا نظر آیا سبحان اللہ نبیوں دے نبی رسولوں دے رسول اولین دے آخرین دے سردار نظر آیا نظر آیا نا اے ابو جہل اکھن لگا اللہ یاد باللہ اللہ یاد باللہ جڑا مسلمان دے نبی کو قتل کر کے آوے میں 100 اٹھ سرخ رنگ دا دولت دے نال لڈیا ہویا پہلوان وی ہو سی کچاوی ہو سی کچاوی دے اکھے بھر کے میرا میلا کام کراوے خدا دی قسم سب دے کردنا چوکیاں کہیں دی جرات نہ تھائی کہ ہم ہی چا بھریا لیکن او آخر دن ایک چھوکرہ بیٹھا تھی ہے جنہا خدا لائے کیا نائے صحیح فضالہ فضالہ نا فضالہ کھڑا ہو گئے اگر لگیا مر بینا شام اگر ایک کم میں کر اما کہ میں کوئی نام ملسی نہ کہ میں بیل کو ڈیسن دے کوئی نام پچھان کر اما کہ آتا گھنڈا ٹھائیں میں غریب جا بننا کل مکر بنجے ادھا وڈا جرمی کر اما دے انامی نہ ملے فیدہ اکھا لگا ہوئے میں کلا کزا دی قسم اپنے خدا ہوں دی عزت دی قسم میں نے کم کر گیا ساٹھ سرخن دا دولت نہ لجا ہویا دیسان اے اٹھے ہمیں بھریس اور کف دے انگارے پھڑک دے انہیں جوش جنواب دن مرے سدہ مکہ تل مکرم دے شہر دن لگے خنجر خرید کی دس زہر خرید کی دیس گھر دن آئے خنجر خرید کر کے
کے تھک دن دے اگ بلن دے اگ بال کے گرم کر دے اور زہر بھی پان لین دے لکا کر انتظار کر دے کیویں کچا پکا اندھارا تھی دے ونجن ہائے ہائے ایمان والا ذرا سنن کرایہ دا قاتل جڑا ٹرے کرایہ دا قاتل جڑا ٹرے اللہ دے نبی دا قاتل جڑا ٹرے لوگو اللہ دی رحمت وی سد مارے تے خدا دی قہاریت میں وی سد مارے قہاریت میں کہ کو سد مارے ابو جان کو سد مارے او بدبختا خدا تے کو سڑے سی تے کو برباد کرے سی او سونے پاک نبی تے قتل دا ارادہ کر کے چل والا جلدی آ تے ملا تیرے واسطے رحمت دے دروازے کھل گئے اگلی گل سن اللہ فرمائے اے نبی دا دشمن تے کو سڑے سان جے کو بھیجئی کو ٹھرے سان جے کو بھیجئی حالانکہ قاتل بن کے آتا ہے ہیں صحیح لیکن رزلٹ تک پہنچ ایمان والوں ذرا سنو اللہ دے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم اللہ دے گھر دا طواف دے کرے نن ٹائم کیڑا ہے مغرب دی اذان دا ویلا ہون والا ہے ذرا غور نہ سنو مغرب دی اذان دا وقت مغرب دی نماز دا ٹائم ہون والا ہے اللہ دے پاک نبی بیت اللہ دے اندر تشریف فرمان حضور طواف دے گئے کیا فرمانے لبیک اللہم لبیک لبيك لا شريك لك لبيك إلا الحمد والنعمة لك والملك لا شريك لك اتھو دی بولی سامجا لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إلا الحمد والنعمة لك والملك لا شريك لك اللہ اکبر حاجی بیٹھے ہو سو عمرے والے بیٹھے سن حج والے بیٹھے سن جے ولے مغرب دا طواف ختم تھیندے نہ سہی اون ولے تھیندے جے بوز اللہ اکبر اکھے یا اللہ اکبر طواف روک کے سفر سیدھا ہو گیا سبحان اللہ ہاں کو دیں میں ایک جھلکی دکھا لاں سبحان اللہ بولو یار ذرا سن جنے ویلے مکے دا مؤذن اللہ دا نام بلند کرے دے کیا فرمایا اے اللہ نماز پڑھی نماز پڑھن تو بعد سونے نبی نے اللہ دے گھر دا طواف شروع کیتا ہے اے جڑا فضائل کریم تھے اللہ دے پاک نبی طواف کریندیا مقام ابراہیم دے قریب پہنچے اے دشمن بھی جو بن کے پیاندے حضور دے قریب ہے ایویں اپنا ہاتھ خنجر تے رکھیندے خنجر کٹا اللہ دے نبی دے وار کرا او اللہ نا قسم رب دل جلال دی اجن فضائل دے ہاتھ خنجر تک پہنچدا نہیں اللہ دے پاک نبی طواف روک دیتے حضور روکن حضور مسکرا کے فرمائے او فضالہ آون دا حال سنا کینے آئے نگاہ نبوت قربان ونجا علوم نبوت قربان ونجا اندر تے مقصود ہے برادری دا دے دیوار دے پرد پتہ کہ نہیں دل دے ارادے سن اگلی گل سن جے گا تھل سی خدا نہ کی میں آئے اتے سی طواف کر فرمایا وانی طواف تھوڑی آئے تے پھوندا وتے طواف دے حضور تے کرے اللہ دے پاک نبی نے طواف دا پہلا چکر مکمل فرمائے اللہ دے پاک نبی نے طواف دا دوجا چکر شروع کیتے حضور دی نبوت والی زبان دے تلبیا جاری اللہم لبیک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک
جوں قریب تھے سونے پاک نبی حدیم دے قریب پہنچن اے بھی قریب ہے ارادہ کریں دے جلدی کرا خنجر کٹان دے ماران دے ساو اور سرخ رنگ دا دولت دے نال لدیا ہویا انعام دن کھلا اجن سونے پاک نبی دے قریب پہنچا نہیں ہاتھ خنجر تک پہنچا نہیں اللہ دے پاک نبی نے فرمائے او فضالا پہلی مرد بھائی پوچھم تو انکار کر گئے لکا گئے ہن میں اللہ دے نبی ول پیا پوچھتا حال سنا کیویں آئے سجنوں وقت وی مکر گیا اللہ دے پاک نبی فرمائے جان اللہ دے گھر دا طواف کر جڑے ویلے سونے پاک نبی نے اللہ دے گھر دا طواف پوجا چکر مکمل فرمائے حضور ہن تیجے چکر تے تشریف کے دے آلے حضور وقت مقام ابراہیم دے حدیم دے درمیان لے اے فضالا درو کھڑ کے ارادہ کریں دے قریب وینا دا پتہ لگ وین دے ہووے تے تھوں درو کھڑ کے میں اے خنجر مار دیواں لوگو ایو ارادہ تھے ای ظالم دا حق انیا خنجر تک پہنچا کہنی اللہ دے پاک نبی روک گئن جلا روکن فرمینے او فضالا ہن توڑی میں پوچھداریاں تو لکے داری ہے آ ہن میں اللہ دا نبی تیرے کلو نہیں پوچھدا میں خود نبی دسے نا کہ تو کیڑے منصوبے دیتا ہے سجڑو ذرا سنو سونے پاک نبی نے فرمایا فضالا عمر بن حشام نے میں نبی دے قتل دا اعلان کیتے سو اٹھ سرخ رنگ دا دولت نال لبیا ہویا انعام مقرر کیتے کہیں نے جرات نہیں کیتی تائیں حامی بھریے انہیں کہ میں کو لا تو ذاتی قسم ہے میں ضرور تے کو سو اٹھ سرخ رنگ دا دولت نال لبیا ہویا دے ساں فرمایا فضالا ول تو شیر دن چلا گئے خنجر خرید کی دیئے زہر خرید کی دیئے گھر دے اندر اے بند کمرے دن اگ بالی خنجر کرم کرے نامے ول او زہر دی پان لے نامے ایک دفعہ نہیں دو دفعہ نہیں ایک ہزار مرتبہ تے خنجر کرم کی دے ہزار مرتبہ زہر دی پان لئیے ہن میں نبی کو قتل کرن کیتے آئے سن فضالا یاد رکھ میری حفاظت مخلوق دے ذمے نہیں میری حفاظت اللہ نے اپنے ذمے لئی ہوئی ہے واللہ یعصمک من الناس سونے تہاڈی حفاظت مخلوق دے ذمے نہیں تہاڈی حفاظت میں اللہ نے اپنے ذمے لئی ہے او فضالا جگر آ جرات ہمت ہے میں نبی موجود وار کر کے دیکھ خدا دی قسم جوان دی تھان نکل گئی ہے وہ خنجر کڈے نا گئے خنجر کڈ کے تے سونے پاک نبی دے قدماں دے اندر رکھ چھوڑے اتنا رونے اتنا رونے جنے گئی دے گھر نوجوان بیٹا فوتی بنے بیٹے دی جدائی دے نماز دھار دھار کر کے روندی ہے باپ انج دھار دھار کر کے پیا روندا ہوندے اتنی زور تے تھاڑی مار کے رو لے حضور دے قدم کلے پٹ گئے آتے سونے میں ہن مکے نوں منہ دکھاون دے قابل نہیں رہ گیا جیون دا قابل رہ نہیں گیا اے گل اے سونے اے جڑا خنجر اے اے گل غلام کو سڈو میری گردن لوا چھوڑو میرے وجود دے ٹکڑے ٹکڑے کرا کے ریزا ریزا کرا کے پہاڑ نوں سدا دو میں ہی سدا دا مستحق سیاں میں ہن مکے نوں کیویں چلساں خدا دی قسم میرے پاک نبی دے اکھاں مبارک وچوں آنسو آ گئے حضور نے میں بغلاں وچ ہاتھ پا کے چھاتی دے نال لائے چھاتی نال لا کے فرمایا او فضالا میں اپنی امت دے ٹکڑے کراون نہیں آیا میں تے روندی ہوئی امت رہاون آیا میں نے اجڑی امت کو وساون کیتے آیا دیکھو جب حضرت فضالا انہیں کھڑے تھے نہیں انہیں کھڑے تھے تو مدری سرکار نے کیا کیتے حضور نے انہیں اپنا رحمت والا ہاتھ ید اللہ فوق ایدیم دا ہاتھ اے انہیں کان دو تو تھبکی ماری نہ دا ہاتھ رکھے شو کی آواز آئی نہیں آئی زمن یار نبی دا ہاتھ پشت دو تے لگے شو تھا یہ نہیں یہ کیا بھی نوہ مسئلہ بھی شو تھا یہ
خوش نصیب روٹی کھانے صبح کو ناشتہ بالا مچ بیٹھا دیاں نوری وغیرہ سب بیٹھا روٹی پک میں دیے ایسے جی ویلے او چولہا فارغ سس آدھی وڈیری گھر کی نوہ کو دھیاں کو ملے دھیاں میرے بچے نکے نکے بالا میں گھر رہے انگارے بغض دے انگارے جب حضور میں رحمت والا ہاتھ رکھے اللہ دی قسم رحمت دا ہاتھ لگن دی دیر آئی جیویں ابل دی بھا تے پانی ستو تے شو تھیندی اے حضور دے رحمت دے ہاتھ جو لگی کفر دی شو تھی ہن دیکھو اجے میں گل ادھوری رہ گئی ہے ایک بندہ خون نال لنگدا پے بیا بندہ بیٹھا ہوا کہ بھج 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 ٹکٹ اے 50,000 اے ڈانگ اے میرا دشمن ویندا پر بھج مار مو اکھے دے میں کڑے 50,000 50,000 کھندے جیب سپے میں ڈانگ جا کے بھج دے میرا بھج دے نہ سہی تے پچھو دے کے خوش تھیا بیٹھا تے بل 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 اج پتہ لگسی اج انتقام کھندا پیا زور دا جوان ویندا پے جے توڑ ونجے ڈانگ سٹ کے تے پرلے کو کہ او یا کاکا کیا حال ہے نہ متھے چم کے نہ ہاتھ چم کے نے ہن جائیں تھے جاؤں گا حشر کتی سی سرسی نا دکھ سی نا ہاتھاں دے انگلیاں کو چاک پہ سی نا اللہ فرمائے تو سو منا اپنے کو سڑے سائیں کو ٹھرے سائیں اگر اے مشن وچ کامیاب تھی ویا تے نبی دا دشمن خوش تھی ویا نا اللہ فرمیندے میں اپنے نبی دے دشمن کو کرے خوش تھی ون دیندا نہیں دشمن سجائے جڑا قاتل بن کے آئے اللہ نے اپنے حبیب دے رحمت دے صدقے او کو ایمان بھی عطا فرمائے او کو حضور دی محبت بھی عطا فرمائیے تو میرے بھائیو نبی دی رحمت او سامنے دے ازور کعبے دے اندر نہیں مسجد نبوی دے اندر تشریف فرمائے آمن والا قافلہ پیان دے جنگ فتح کر کے آندے پہل جنگ جیتیاں نے جنہ دے اندر مرد ہی کہتی ہے لیکن ایک مائی بھی کہتن بڑی آندی ہے کون او مائی آم مائی نہیں حاتم طیب دی بیٹی ہے حاتم بادشاہ دی دھی پہ آندی ہے او اللہ دا سونے پاک نبی دی نکاح نبوت جو اٹھی بی بی دے حق بدے ہویاں سر دے دوپٹا کائنات اللہ دے پاک نبی فرمائے بلال جلدی آ بھج گیا حضرت بلال پاک تشریف کھیلن مدنی سرکار نے فرمائے بلال میں نبی دی رحمت والی چادر جا میں نبی دی مزمل والی میں نبی دی مدثر والی چادر جا جا او جڑی بی بی پیامی نے سر دے پا کیا جناب حضرت بلال بن رباح رضی اللہ تعالی نو عرض کرے دنیا رسول اللہ آپ بھی پاک ہو آپ کا لباس بھی پاک ہے آپ کی چادر بھی پاک ہے آپ بھی پاک ہے آپ کی چادر بھی پاک ہے آپ کا لباس بھی پاک ہے سونے جڑی مئی آدھی پی ہے وہ تا کافر ہے جڑے کافر ہونن او پلیت ہونن سنیا میں آپ کی پاک چادر پلیت عورت دے سر دے کیویں دیکھیا میں سجن او گرا سنو سونے پاک نبی فرما بلال جلدی کر دیر نہ لاوا میں نبی دی چادر پوا تھی دھیے بھویں کافر دی کیوں نہ ہوئے خدا دی قسم ہے میرے پاک نبی دی رحمت ہے مدنی سرکار دی شان دنر اللہ نے قرآن نازل فرمائے کیا فرمائے بسم اللہ الرحمن الرحیم وما میرے الفاظ قبول فرمائیں عصر دی نماز قضا تھینی اور لنگر بھی چلنے اللہ تعالیٰ تواری میری حاضری قبول فرمائیں اور جتنے دوست اباب تشریف فرمائے ہیں جنہوں نے دلن جتنے ہی نیک ارادن اللہ سب پورے فرمائیں دے دعا کو کوئی ساتھی پہلے نہ منجے کنا کرا دی پیوے دے آخری پانی نہ لگے ساری کیتی کر کے لڑویں دے
اتنے وقت تو اے ذکر تھی نہ پے اے قبولیت دی گھڑیے اور دعا دو بعد اے نماز تھی سی اور نماز دو بعد پھر لنگر بھی ہو سی اللہ رب العالمین میں حاضر قبول فرما میں آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین درود پاک حضور ذات جواز صلی اللہ علیہ یا رسول اللہ